جی بادشاہ فرماندے نے خطہ تواڈا ہے؟ جی ساڈا ہے۔ فرمایا میں خریدنا چاہنا، کیا کرنا جی؟ فرمایا رہائش رکھنا ہی۔ بادشاہ تواڈا نام کی ہے؟ فرمایا غریب۔ غریب بادشاہ تواڈا وطن کیڑا ہے؟ فرمایا مدینہ الرسول۔ ایک بڑھڑا حیران ہو کہدا ہے کدھرے تو حسین تے نہیں؟ فرمایا ہاں۔ تواڈی ماں دا نام فاطمہ زہرا ہے نا؟ صدقے سب۔ فرمایا ہاں۔ ادھر نہیں بادشاہ نہیں، اتنے نہیں رہنا، ٹر جو تو۔ کیوں؟ ادھر جگہ نہیں ٹھیک مولا، اتنے خوف ڈارے، اتنے بندے گزر دے کوئی نہیں۔ فرمایا تھے بہنا لے کے بندے آون گے، میرا وعدہ مولا تسی نہیں رہنا۔ مولا نہیں، اتنے نبی آئے نے روندے ٹر گئے نے۔ ایک نبی بھائی دے گھوڑے تو ڈٹھے زخمی ہوئے، ساری زندگی روندا رہے، کیوں جی جگہ تے آ گیا؟ فرمایا ایک گلاں بات دیاں نے، وہ جڑے آئے نے روندے ٹر گئے نے، کلے آئے نے، میں بہنا لے کے آیا۔ حکم کیے؟ فرمایا حکم ہے، میں سنو خریدنا چاہنا۔ مفت لو بادشاہ، مفت لو، اعزاز۔ امام فرمایا مفت ہو لیندن جڑے غریب ہون تے میں حسین ہاں، میں احسان نہیں لیندا کسی۔ قیمت دسو؟ انہاں کہا جی پہلی گل ہے قیمت ہے ہی کو نہیں، بنجر زمین ہے دی کی قیمت ہے؟ تے جی لازمی دین دیو تے پھر جو مرضی ہے دے دیو۔ مچھر علی علیہ مرضی دا نام آیا۔ میرا سنی شیعہ مسلمان بھرا حسین مرضی دا خود مالک نہیں، شبیر دی مرضی چ اد بہن دا۔ فرمایا لہذا میرا انتظار کرو شیعہ، حسین ٹر دے بہن دے خیمے چاہے۔ فرمایا بنی اسد دے لو قیمت نہیں دس دے، وہ آدھے نے جو مرضی آدھے، میرا دل ہے میں اتنی قیمت دیاں آمن والیاں نسلن پتہ لگے حسین ذات دا غریب نائی، حالات دا غریب۔ آفرین ہے، آفرین ہے، آفرین ہے بھائی۔ میرا دل ہے میں اتنی قیمت دیاں عرب دی سرزمینی اج تک کسی خطے دی اتنی قیمت نہ ہوئے۔ فرمایا میرا بھی یہی دل ہے، اتنی قیمت لائیں آمن والیاں نسلیں کوئی شفا نہ کرے، اتھے قیمت رکھ کے لا حسین میں تیرے نالا۔ فرمایا اما دی جائی میرا دل ہے میں 60,000 دینار دیاں۔ اٹھیے بھرا دا متھا چمکیا دیئے، کوئی فکر نہیں، تری توں دے تری زینب نال لے کے آئی۔ آفرین، آفرین مرحبا، آفرین مرحبا۔ کوئی طیب عجیب رنگ مجلس دا، کوئی روحانیت ہے، اللہ بابا دی زندگی دراز پھرا ماندے جوڑ سلامت ہوں۔ فرمایا نہیں اما دی جائی، پھرا بہنا کولو لیندے چنگے نہیں لگ دے، نالے او لے جڑا غریب ہوئے، میں تے کائنات دا بادشاہ متھا چمکیا دیئے وے، کسے بد نظرے دی نظر نہ لگی، شالا انہیں امیریاں قائم رہنے۔ میں کتھے آکے تو غریب ہیں، من وعدہ یاد ہے 28 رجب آئی میں مدینی اٹھرن لگی آئی، آن دے بابے میرے گے ہاتھ بن کے آکھائی میری عزت ہے، میں تیرا قدم گلیچ برداشت نہ کراں، مالکان دا حکم ہے سو بسم اللہ جا، میں منت پیا کرنا حسین نال بہن بن کے نہیں جانا، بھرا بن کے جانا، حسن بن کے جائیں جتھے لوڑ پویں، رئیس عرب جعفر تیار دی نوہیں ود ود کے حصے پائیں۔ میں نے حکم دیتا نے 3 میں ضرور دینا۔ فرمایا ٹھیک ہے مد جائی، مچھرا لیا لیا 3 بہن دیتا، 3 بھرا دیتا، 60,000 دینار دی گدڑی بن گئی۔ میری سین حصہ پایا، شبیر ٹورن لگے نے، اجے خیمے چ دوجا قدم چایا نے واپس آئے۔ فرمایا مد جائی اد تیرا ہے اد میرا ہے، دسنا نا کدے کریے، آن دے نا یا محمد دے نا، کیڑے پتر دے نا کرانا ہی، جڑے ہلکے دے ماتمیوں میری سین ٹھڈا صاحب ہر کیا دیئے، آد تیرا ہے آد میرا ہے، او دے نا کرا جدے چ آد تیرا ہے، کدے نا فرمایا اکبر دے نا کرا، پتر تیرا ہے پالنا لی میں۔ آفرین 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 آفرین، میں صدقے میرا دل ہے ساری جاگیر علی اکبر دے نا کرا۔ اے واحد پتر ہے جڑا سانجا ہے، تیرا پتر ہے پالیا میں، اکبر وچ بھی اد تیرا اد میرا، کربلا وچ بھی اد تیرا اد میرا۔ مشورہ ہو گیا، مشورہ لیا میرے امام اکبر نے بلایا، اکبر جی بابا
آ میں تیرے نام جاگیر کراواں اجے دوجا قدم نہیں چایا تیرا سید الساجدین امام تڑپیا ٹھڈا صاحب ہر کیا دن میرا اللہ میں کیڈا غریب ہاں اے جملہ سمجھے آلی حسین آن دی ماں تیر ٹریے پتر سجادہ متھا چمکیا دیئے نا میرا پتر اے کربلا اکبر دے نا ہون دے شام ساری تیری ہوگ اے جاگیر پیو پتران دیئے ساڑی جاگیر شام آفرین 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 شام جانے اسی جانی کربلا جانن کربلا لے جانن ساڑی جاگیر شام ہے مظلوم کربلا علی اکبر نو لے کے ٹرین جدن میں خیمے چبار نکل دائی پھپیاں برکا پواندیاں میرا سنی بھائی خدا واسطے اے دن سن سمجھ کیوں اسی رونے ہیں اے جڑیاں مٹیاں تے بیٹھیاں نے عام نے اے تماشے تے آئیاں نے اسی وس لگ دیاں کدی برادری دے فنکشن چنن نہیں بھیجیا اج 3 محرم ہو گئی ہے اسی نے انہوں نے اجازت دیتی ہے پیدل ٹرو جتیاں لا کے ٹرو زینب دا بھرا تھوڑے دنوں دا مہمان رہ گیا آتے صحیح اللہ دا نائی سن سمجھ اسی کیوں رونے ہاں پھپھی برکا پوائے اگے اگے پیو پیچھے پیچھے حسین دا مسئلہ دا برکے چ بنی اسد لوگ اٹھ کے ٹرن لگ پے امام فرمائے رکو ٹر دے کیوں دن بادشاہ توڑے پیچھے کوئی پردے دار آ رہی ہے فرمائے دن پردے دار نہیں میرا پترے ادھے انجتے برکے پردے دار پویندیاں نے فرمایا ایڈا سونا ہے ایدی ماں وسا نہیں کھان دی ایدی ماں برکا پواندی ہے میرا سنی بھائی اسی تاں رونیاں جنہاں دے پتر برکیاں چ پلے نے اونا دیاں دھیاں بازاراں چ رول گئیاں مسلمانہ برکے لہا کے چھتیاں شہراں چ کدی اس بازا آفرین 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 بھائی آفرین بھائی اے کی مطلب گنو انہاں کے جتنی بھی ہے قبول ہے فرمائے نہیں گنو مولا تسی دسو فرمائے 60,000 دینار 60,000 اس بنجر خطے دا فرمائے ہاں نہیں بادشاہ یہ بندی نہیں فرمائے نا کریم شے دے کے واپس نہیں لین دے لے لو بے نامہ لکھو کدے نہ کرانی ہے فرمائے علی اکبر ابن الحسین مچھران لیا لیا شیئں سنیاں بے نامہ لکھیا گیا فرمائے جدے نہ آتے انہاں کو دستخط کرے اے گلہ سن روان گیاں قرآن دی قسمیں علی اکبر برکے چو ہاتھ کڑے ہیں میں دستخط کراں بنو اسد دے لوگ منہ چونگلیاں پا کیا دینے پیسے بھی لے جا جاگیراں بھی لے جا واسطہ ہی اس پتر دا جدا ہاتھ ایڈا سونا ہے او دا چہرہ ویکھا فرمے دینے اکبر نقاب الٹ انہانو راج راج ویکھا تیری ویکھنا لی مدینے رہ گئی آفرین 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 بھائی آفرین بھائی آفرین بھائی آفرین بھائی فرمائے ننو منہ ویکھا ایدی ویکھنا لی مدینے رہ گئی ہے دستخط ہوئے نام علی اکبر دے ہوئی فرمائے لو آئے دے بعد اے جاگیر میں تو ہبہ کرنا رہائش رکھو کیوں آج بھی مومن کربلا جائے نماز پوری کیوں پڑھ دے ہو مسافر نماز ادھی پڑھ دے کیوں حکم کربلا تجھے پوری کیوں اس واسطے بابا جی میں پڑھے ہیں میرے بادشاہ قیامت تک ہر مومن دینا کربلا ہبہ کر دیتا فرمایا جدن میرا زوار آوے انہوں انج لگے میں اپنے گھر آ گیا آفرین آفرین میں صدقے ہوں میرا مالک میں نے ہمت دے میں بڑے حوصلے نال دو وین کراں میں نے پتہ ہے اگر میں رو پیا پھر میرے کو پڑھن نہیں ہوئے گا میری شلا دی میں نے حوصلہ دی فرمایا زمین ہبہ کر دینا تن دو گلہ میریاں شرطاں یاد رکھنا
مولا لکھ منواؤ. فرمایا صرف 2 شرطاں. پہلی شرط ہے ادھے تے حل نہیں چلانا, کھیتی باڑی نہیں کرنی. جی مولا ٹھیک ہے. فرماندے میں تواڈے کول 8 دناں دا مہمان ہاں تے 8ویں دن کتے ٹر جانا جے. فرمایا جانا کوئی نہیں, 8ویں دن اتھے میریاں لاشاں پیاں اس قیامت تائیں میرے زوار آسن. دوجا حکم ہے جیڑا میرا زوار آوے او دی خدمت بڑی کرے آئے. انہوں دسے آئے اے اکبر دی قبر ہے, اے حسین دی قبر ہے, اے ابا آفرین ہے, آفرین ہے, آفرین. ساڑے زوارانو ساڑی پہچان کروایا. نالے ایک اور منت کرنی ہے, ہو سکے تے ساڑیاں لاشاں دفنا دے. بنو اسد دے لوگاں نو پتہ لگا زہرا دیاں دیاں آ گئیاں. اے منتداران, اے عزداران زہرا شہزادی دے جدن دے بی بی پاک نو مارے آن. اے خیمیاں چ بے کے بی بی نو رون دیا. پتہ لگا مبالے علی شہزادی دیاں دیاں آ گئیاں. جوک در جوک عورتاں آلیہ دے خیمے دے بار بی بی اسی سلام کرنا ہے. آن دی امڑی نکلی ہے. فرمایا تواڈی بڑی مہربانی, میرے ویرائیں جگی نو خریدیا ہے. میں آلیہ منت پہ کرنی ہاں. 8 دن میں تواڈی مہمان ہاں. 8ویں دن بھرا اتھے راسن بہن ٹر ویسے. مسلمانہ ساڑیاں لاشاں نہیں دفنانیاں, تسی پانی بھر دیاں فرات دی کدی تو. جی یا فرمایا منت پہ کرنی ہاں. پانی بھرن دے بہانے آوے ہے, اتھے لاشاں پیاں ہو سن. انہا لاشاں چک کالے برکے آلی بی بی ہو سی. او تو انو دس دی ویسی, اے میرا اکبہ. آفرین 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 مرحبا. ساڑیاں لاشاں دفنایا ہے. جی شہزادی مظلوم کربلا بے نامہ مکمل کیتا. آخری جملہ اٹھے حسین. ٹر دے اگلے ٹبے تے گئے. ویکھیا بنو اسد دے چھوٹے چھوٹے بچے سیمے ڈرے. امام فرمان دن کون ہو جی؟ اسی ایسے قبیلے دے ہو. کیوں کھلوتے ہو جی؟ اسی کھیڑنے آئے تھے. ان بادشاہ جگیر تسی لے لئی, پتہ نہیں کھیڑن دیو نہ کھیڑن دیو. امام آدن تسی کے کھیڑ دیو؟ آدن اسی جدن فارغ ہونے آ رے دیاں جھولیاں ٹبیاں تو بھرنے آ نیویں جاتے آ کے سٹنے آ. اے ساڑی کھیڑے. شبیر آدن میں نے بڑی پسند ہے, آؤ میرے نال, میں توڑے نال کوئی گل کرنی ہے. شیعہ سنی آؤ میں نے ممبر دی قسم ہے. شبیر بچیاں نو نال لا کے اتھے آئیں جتھے دا محرم حسین سجدہ کرنا ہے. فرمایا او میرا پتر, میں توڑے نبی دا بیٹا, میں 8 دنہ دا مہمان ہاں. اگلے جمعے اتھے میں نہیں ہونیاں. ساڑیاں لاشاں پیاں ہو سن. انہاں اپنیاں دفنانیاں نے, تسی کھیڑ دے بہانے آوے ہے, تسی رے دیاں جھولیاں بھرے ہے. بکرے دا چاہ کے ساڑیاں لاشاں تے سٹے ہے. تواڈی کھیڑ. آفرین آفرین آفرین. میں صدقے آواں, میں صدقے آواں. فرمایا تواڈی کھیڑ بن ویسی, ساڑیاں لاشاں دفن ہو ویسن. میں تواڈی دعا کرساں. انہاں اپنیاں دفنانیاں نے, ساڑی کوئی نہیں دفنانی. ٹر گئے بچے. مظلوم کربلا زمین تے ہاتھ رکھیا, زمین نو زلزلہ آیا. فرمایا بادشاہ اتھو بہنا لے کے ٹر جا, میں کسے نو راس نہیں آمدی. اتھے بندے دن دے چانن نہیں گزر دے. فرمایا میں بہنا لے کے اس واسطے آیا, قیامت تائیں ادھی راتی مومن بہنا لے کے ناون میں حسین ادھا اتھے آمدہ کونی. سجادہ بابا دا اینجیا تاج معلہ دیسا, تیری تھی سی شان نیاری ہو. اتھے احمد آن زوار بنے کرائیں جئی نقش نگاری. رو رو کے پیادے نے تیری خاک اتے میری ماں زہرا تے دیسی والا نال بہاری. پر ریت گرم تے کو سونجنے تے شبیر. امام پیادے نے تیری خاک اتے میری ماں زہرا دیسی والا نا. لعنت اللہ علیہ.